نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ سنبھالا تکے دیون والے بوتے تے توں ہاتھ پکڑن والا تے ککھ سواد اے مشری اندر اسا کھنڈاں وی چکھ جتیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں اور شدامتہ تیزیرہ زبرہ ہو سب شان تیری وچ آیا آمالوں کا خبر نہ کائی تے خاصا رمضان پایا تے جڑیاں گڑیاں اے آپے اڈیاں او کدے نہ چڑھنی اچھایا پر او ہوئی گڑیاں چنگیاں اڈیاں جڑیاں سائیاں آپ چڑھائیاں اور ملا والے اور ملا والے ہو لگ لگ جاندے ہاتھ غافل غوطے کھاندے اور ڈبڑ نہ دینے محمد بخشا ایت کامل پیر جناں دے تیرا دے اور کوئی آنکھے تے میں بھی آنکھا را دے پر بن مرشد تینوں راہ نہیں ملنا تو رول مرسے وچ را دے تے لکھ لباس اے بدن تے پائے تے پیر بنا کنڈ ننگی ایک نگاہ سونا مرشد ویکھے مینوں سو ہجاں تھی چنگی میں نے سٹیج والوں کو شعر سنانا ہے کیونکہ آلے ذوق بندے مجھے سٹیج پہ نظر آ رہے ہیں میاں صاحب نے کہا کہ ماج دیکھی گاں دیکھی جو دیکھا رمیز بھائی لالی تکی کوئل تکیا جو تکیا لکھ چھوڑیا اور میاں صاحب مکھن تا دودھ تکے کی کہنے کہ مکھن دودھ دے آ مکھن دودھ دے اور اندر ہوندہ پر نظر کسے نو نہ آوے اس نوئی بس اے نظری آوے جڑا اندر چاہتی پاوے تے چنگی صورت تے عاشق خوڑا اوے کیڑی جڑے آئی عاشق بنے تو اس سونے دا اور جس اے شکل بڑا تے باغ اندر ایک بلبل بولے تے نال بلندی لالی اے جنہ دا جگ تے کوئی نہ محمد اور رب نہ دا والی اور میاں صاحب نے اسی کے آگے شعر لکھا وسیم بھائی سماعت فرمائیں کہ جس کاریگر ایک کڑا بنایا اور جس کاریگر ایک کڑا بنایا
رحمت لیسیا پوری کڑیاں نو کی سار محمد پن کرے دیاں چوری تے کھڑیاں دے لڑ لگا میری ہو کھڑیاں دے لڑ لگا میری کھوٹا آپ جہانوں تے دائم شرم نانو 18 کتابیں لکھی میاں صاحب نے پر دنیا کے غم ختم نہ ہوئے اپنے آپ کو کیا کہتے ہیں کہ بس کر میاں محمد بخشا اور موڑ قلم دا کوڑا کہ بس کر میاں محمد بخشا ان موڑ قلم دا کوڑا کیونکہ ساری عمر اے دکھ نہیں مکنے اور پچھور کا رہ گیا تھوڑا تنا کر بدیا تو میری میری اے نا تیری نا میری اے 4 دنوں دا دنیا میں لا کہ پھر مٹی دی تیری اور میرا آخری شعر محمد بوٹا گجرات والے ان کا جب قلم گرمایا تو انہوں نے کیا کہا کہ کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں تے چونے کچ حویلیاں ٹہندیاں نے اور ویلے اوکھڑے سکھڑے سجنا لگ جاندے پر گلا یاد سجنا دیاں رہندیاں نے تے جڑے کہندے سی نال مران گے تیرے آج ہونا بھی بازیاں ہاریاں نے اور جڑے دس دے سن دید نو دنے راتی آج ہونا بھی باریاں ماریاں نے اے محمد بوٹیا اے جھوٹا ہی جگ سارا پر کملی والدیاں سچیاں اے یاریاں نے کہ لے خون یار حوالے رب دے اب میلن 4 دن دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے